کہ عمر ایسا انسان گئے کہ جس دے نال مینوں لوگاں دے وچوں سب تو زیادہ پیار گئے. اور عمر دی شان نبی صلی اللہ علیہ وسلم نے اس بات دی گواہی دیتی گئی کہ عمر دی زبان جس وقت بھی بولے گی سچ بولے گی. عمر دی زبان دے وچوں نکلی ہوئی بات سچی ہوئے گی، پکی ہوئے گی، اس کے اندر کوئی بھی کسی قسم کا شک نہیں ہوئے گا. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ تعالی جعل الحق علی لسان عمر وقلبہ، اللہ رب العزت نے عمر دی زبان دے اوپر حق جاری فرما دیتا ہے. عمر جس وقت بھی بات کرن گے حق دی بات کرن گے، سچ دی بات کرن گے، جو بات عمر دی زبان دے وچوں نکل جائے گی وہ بات سچی ہوئے گی، پکی ہوئے گی، اس دے اندر کوئی بھی کسی قسم کا شک نہیں ہوئے گا. تو کتنی شان گئی کہ جس کی گواہی نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے دیتی کہ عمر دی زبان دے وچوں جو بھی کوئی بات نکلے گی سچی بات نکلے گی.